حضرت میاں محمد بخش فرماندے نے سفنے دے وچ ملیا ماہی، سفنے دے وچ ملیا ماہی، میں گل وچ پا لئیاں باواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتھے پھر وچھڑ نہ جاواں، ہجر تیرا جے پانی منگے خون نہ دے گیڑا، جی کردہ تینو کول بٹھا کے میں درد پرانے چھیڑا۔ جدے خواب سرکار آ جان، کدی بوسیری دے گھر تشریف لے آن، کدی میرے آقا کریم ابو ایوب دی کلی نو رنگ لان، خواجہ غلام فرید طبیاں تے بے کے ساری زندگی انجے عرض نہیں کیتی، یا رسول اللہ ایک واری لنگ آ ساڈی تو جاتے داریاں کرے ساں سکہ لہاتے، یا رسول اللہ ایک واری میں غریب دے گھر تشریف لے آؤ، ایک واری لنگ آ ساڈی تو جاتے داریاں کرے ساں سکہ لہاتے، پھل پان مصری لاچیاں منگے ساں، اترے گلابے مل مل دھوے ساں، میدی لوے ساں سیرے پوے ساں، کول بٹھے ساں دولہ بنا، یا رسول اللہ ایک واری میں غریب دے گھر تشریف لے آؤ، میرے علاقے دیاں جتنیاں سوغاتن میں تحفے وچ پیش کرانگا، میں جاندا تانوں انہاں چیزاں دی ضرورت نہیں ہے، لیکن اپنی عقیدت دا اظہار کرانگا، شملے دی سوٹیاں تے جے پور دے چیڑے، لکھ لال نیلم پکھراج ہیرے، منیا غریباں دل تا امیرے، جو چیز دے سارا جا کے، آقا مہربانی کرو، زلیخا یوسف تے عاشق ہوئی، ایک جوڑا سویرے تے شام نو یوسف اتار دیندے سن، شامی پھر نواں جوڑا، او دن رات وچ دو جوڑے پیش کر دی سی، آقا میں تے تہاڈا عاشق ہاں، میں غریب دے گھر آؤ، ٹی وچ پوے ساں سہ میں جوڑے، آتے نہ رکھ ساں رس پیسو توڑے، راتی دھمے ساں دے مروڑے، کھیر پلے ساں نندروں اٹھا کے، سننا کھیر پلے ساں دودھ پیش کرانگا، تسی ستے ہو گے ان جگانا بے ادبی ہے، میں دودھ دے بانے آ جائیں، کھیر پلے سا نندروں اٹھا کے، یا رسول اللہ پھر جان دا ارادہ کرو گے، میں جان نہیں دیاں گا، میں قدمہ بھی سر رکھاں گا، ونجن جو لگ سو ونجن نہ دے ساں، سر رکھ کے قدمی تڑی منتاں کرے ساں، یا رسول اللہ تسی فرماؤ گے میں جانا، میں طریقہ بدلاں گا، آقا زورے جے ویسو ونجن نہ دے ساں، کل پا کے پلڑو تڑی منتاں کرے ساں، انجے میں وکھریاں کیوں حباں پہ امارا، خود تک جے گھن سو آقا جی آگے
رسول اللہ مہربانی کرو۔ حضرت خواجہ غلام فرید ایک اور مقام تے بولے کہ میں ویکھاں سونا ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے او ویکھے، ساڈی ایڈی قسمت کی تو کہ ساڈے وچ ویکھن دے ویکھے، او یار تا تیرے اندر وسدا تینو ایویں پین بھلیکھے، یار فریدا بوئے یار دے مریے بھاویں ویکھے یا نہ ویکھے۔ حضرت خواجہ غلام فرید رو رو کے ریگستان وچ بہ کے ایک کوئی صد مار دے رے سونیا مہربانی کر کرم کر۔ ایک مقام تے آکھیا تن تندور ہڈاں دا بالن اساں ہاواں نال تپایا، کپ کپ پکیاں اساں پیڑے کیتے اتو عشق پلے تھن لایا، تن دی ہانڈی تے من دا سالن اتو لون صبر دا پایا، یار فریدا میں تا ساری تیری تینو اجے اعتبار نہیں آ